قرآن دا اجاز کیے میں تو دستا قرآن دا اجاز کیے کہ جیل جدو میں گیا تے پہلے کتنا کدھر ہور رکھیا، پھر جدو پہلی تراویح سی تے این تراویح دے موقع تے میں کوٹ لکھپت منتقل کیتا انہوں نے تے جناب جدو میں کوٹ لکھپت پہنچیا تے علیحدہ بالکل لو خالی چکی جتے بابا جی رہے بالکل مکمل بارک بند تے آیا میرے کول او جناب جیل دا ذمہ دار بڑا او آگے کہنے لگا جی آپ صاحب تو کوئی شے چاہیے روٹی پانی؟ میں کہا جی کوئی شے نہیں چاہیے، قرآن پاک چاہیے بس۔ انہیں کہا جی معذرت نال اسی تو قرآن پاک نہیں دے سکتے۔ میں کہا جی ٹھیک ہے تشریف لے جاؤ۔ گزرے کافی سارے دن گزرے، جدو 16واں روزہ سی غالباً اور کافی ساری گرمی بھی ہو گئی تے جناب میں قمیض اتاری ہوئی صرف بنیان پائی ہوئی تے قرآن پڑھ رہا تے میرے کول بالکل اس طرح بالکل سامنے بارک دی جالی دے سامنے آ کے کھڑا ہو گیا، کہنے لگا آپ صاحب میری والدہ مرحومہ فوت ہو گئی تے تسی قرآن پڑھ دیو تے جڑا قرآن پڑھیا نے وہ سال ثواب مینوں دے دیو۔ میں کہا میں تینوں ضرور دینا، گل سن ایک منٹ، اے قرآن دا اجاز دیکھ، میں تیرے کو قرآن منگیا تو نہیں دیتا، تو میرے کو قرآن منگن آ گیا۔ اے قرآن دا اجاز ہے۔ میں قرآن منگیا کتاب دی صورت ہے، انہیں قرآن نہیں دیتا لیکن قرآن منگن میرے کول بوئے تے کھڑا ہو گیا، پھر انہیں قرآن لیا نہیں، پھر نسیا پیچھے نو، پھر نمی پھٹی نواں قرآن پاک لیا کے مینوں دیتا، کہندا جی اے لو۔ میں کہا لے جاؤ جی جڑا پڑھیا تساں لے جاؤ قرآن لے جاؤ۔ جس واسطے میرا دل تے ایک باری کیتا کہ یار بڑا محنت نال تے بڑا زور لا کے قرآن پڑھیا ہویا، لیکن پھر مینوں وہ گل امام زین العابدین دی یاد آ گئی کہ یزید دا سپاہی امام زین العابدین دے دروازے تے آیا سی، مینوں وہ گل یاد آ گئی۔ تے جدو جناب کافی دن مہمان رہا، انہیں پناہ لئی تے جدو واپس جان لگیا کہنے لگیا شاید امام صاحب تسی مینوں پہچانیا نہیں، آپ نے فرمایا جس ٹائم تو میرے دروازے تے دستک دیتی سی نا میں تیرے چہرے ہوتے نگاہ پائی سی، مینوں وہ کربلا والا دن یاد آ گیا سی، میں تینوں اس سے وقت پہچان لیا سی، لیکن میں کہا قیامت تک کوئی نہ کہے کہ ایک یزیدی سیدہ دے در تے گیا سی خالی مڑ کے جاوے، تے میں کہا کوئی اے جا کے نہ کہے کہ حضور دے غلام کو قرآن منگنا، ایسا قرآن بھی نہیں سی دیندا۔ میں کہا سارا لے جاؤ، اسا اے انہاں کو سکھیا نا جی۔